کہ حضرت سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دن یہودیاں نو شرم دواندیا ہویا انہوں نے لوکی بیٹھے سن تو آپ نے فرمایا کہ بھائی نہیں تو نبی آخر الزمان صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں سن آئے تے تسی لوگ ہی سو جڑے سانو کہندے ہوندے سو کہ وہ محبوب علیہ السلام آن گے تے ہن جدوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آگے نے تے ہن اسی تے انہاں دا کلمہ پڑھ لیا تے تسی جڑا پیچھے پیچھے ہوندے ہو تسی انہاں دا کلمہ نہیں پڑھدے جدوں سانو سمجھاندے سو تے پھر چاہیے نا کہ تسی بھی انہاں دا کلمہ پڑھو انہاں دا کلمہ پڑھدے کیوں نہیں تے انہاں جواب دے آکھیا کہ جڑے نبی نے اسی گلاں کرنے سا اے او نبی نہیں ہے او کوئی اور نبی ہے معاذ اللہ حالانکہ قرآن مجید فرقان حمید نے بڑا واضح فرمایا یعرفونہ اما یعرفون ابناءہم اللہ فرماندا ہے کہ اے نبی کریم علیہ السلام نو انج پہچان دے نے جویں اپنے پتراں نو پہچان دے اے دے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی انہاں نو پہچان حاصل سی لیکن اے دے باوجود وہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا انکار کر بیٹھے صرف بغض عداوت کینہ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا حسد اللہ کریم نے فرمایا وَلَقَدْ أَنزَلْنَا إِلَيْكَ آیَاتٍ بَيِّنَاتٍ فرمایا محبوب علیہ السلام اسی تواڈے اوتے روشن آیتاں نازل فرمائیاں نے وَمَا يَكْفُرُ بِهَا إِلَّا الْفَاسِقُونَ انہاں دا انکار صرف وہی کرن گے جڑے اللہ دے نافرمان ہو